الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کتے کوفیاں ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. کتے کوفیاں ظلم ہزارہ، کتے کوفیاں ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا. لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا. دغا کیتا بد کرداراں، دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. جس نو نبی نے لب اپنے چسائے گھن، موڈیاں تے چاکے نانے لاڈ لڈائے گھن، لاڈ لڈائے گھن. اج ریت گرم تے گزاراں، اج ریت گرم تے گزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. چل دے
تیرا ہیٹھ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں گھن چل دیا تیرا ہیٹھ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں گھن ریتائی پاویں وانگ انگاراں ریتائی پاویں وانگ انگاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں پانی بند کیتا نہ آل رسول دا زیبا کیتا خاندان زہرا بطول دا پانی بند کیتا نہ آل رسول دا زیبا کیتا خاندان زہرا بطول دا زہرا بطول دا مارے تیر نالے تلواراں مارے تیر نالے تلواراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ظلم دی حد کیتی ابن زیاد نے صبر دی حد کیتی آقا دی اولاد نے ظلم دی حد کیتی ابن زیاد نے صبر دی حد کیتی سونے دی اولاد نے کیتا ماتم نا آلت ہارا کیتا ماتم نا آلت ہارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کی تاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اعلان کیتا سی کہ آج دا 4 ستمبر والا خطبہ جمعہ باعنوان سیرت و شہادت نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نہ ہوئے گا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا نام حسین ہے جو خود آقا علیہ السلام نے رکھے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب علی دے صاحبزادے نے اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے بدن تو جنم لیا آپ دے 2 بھائی حضرت حسن اور دوسرے حضرت محسن رضی اللہ تعالیٰ جناب محسن چونکہ تھوڑی عمر اندر تھوڑے دنوں دے فوت ہو گئے اس وجہ کر کے انہوں دا تذکرہ زیادہ حدیث اندر نہیں آیا حضرت حسین پاک دیاں 2 بھیناں سن ایک بہن دا نام زینب خالہ دے نام تو نام رکھیا سی ایک بہن دا نام سی ام کلثوم یہ بھی خالہ دے نام تو نام رکھیا سی حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی کنیت سی ابو عبداللہ 4 ہجری شبان دے مہینے اندر آپ دی ولادت ہوئی اور 61 ہجری 10 محرم الحرام نو نواسہ رسول حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ میدان کرب و بلا دے اندر بڑی ہی بے دردی نال شہید کر دیتا گیا آپ نو جنتی نوجوانہ دے سردار دے معروف لقب دے نال پکاریا جاندہ سی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے محبوب نواسے سن
اور صحابہ کرام جناب حسین نال دل و جان تو محبت کریا کردے سی۔ آؤ ذرا توجہ فرماؤ، جڑیاں آیتاں میں تواڈے سامنے 3 آیتاں تلاوت کیتیاں نے، اگر انہاں آیتاں دا پس منظر اسی ویکھیے، انہاں آیتاں دی تفسیر بندے سانو جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نظر آن۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ رب العالمین نے اعلان فرمایا، ادا تھوڑا شور کٹاؤ، سادہ آواز کو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کر دے۔ اللہ رب العالمین فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ رب العالمین نے میرے محبوب نبی دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا دنیا کائنات دے لوگو جڑا بندہ میرے رستے اندر شہید کر دیتا جائے، جڑا بندہ میرے رستے اندر جان دا نذرانہ پیش کر دے، جس بندے نو میری رضا واسطے اللہ اکبر جان دا نذرانہ پیش کرن سو جڑا بندہ باغ نہ آوے، جس بندے نو میرے رستے اندر قتل کیتا جائے، شہید کیتا جاوے، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، اللہ فرماندے نے میرے انہاں شہیداں نو مردہ نہ آکھیا کرو، انہاں نو مردہ تصور نہ کریا کرو، بلکہ بل احیاء، اللہ رب العالمین فرماندے نے شہید زندہ نے، شہیداں دا مقام ہے، شہید دا مرتبہ ہے، شہید نو اللہ تعالیٰ نے شان عطا فرمائیے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کرنا، شہید زندہ نے سونیا، مگر اس بات دا بالکل معنی نہیں ہے کہ شہید ساڑیاں مجلساں اندر موجود نے، شہید زندہ نے، ادا اے معنی نہیں کہ شہید جمعرات نو کروں چکر لا جاندہ ہے، شہید زندہ ہے، ادا اے مطلب نہیں کہ شہید ساڑھے وانگ ساڑھے نال زندگی گزار دا پہ نہیں، اے شہید دا اعزاز ہے، اے شہید دا مرتبہ تے مقام ہے، اللہ نے انہوں نے فضیلت عطا کی ہے کہ مردے تے بندے ہور بھی نے، مگر اے میرے رستے اندر قربان ہوئے ہیں، اور میرے بندے نو تسی مردہ نہ آیا کو، میرا شہید زندہ ہے، میرے شہید دیے شان ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَشْعُرُونَ، شہید زندہ ہے مگر توانو شعور کوئی نہیں، توانو پتہ کوئی نہیں میرے شہید دی زندگی دے متعلق۔ اللہ اکبر، امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے کہ جڑا بندہ اللہ دے رستے اندر شہید ہو جاندے، انہاں شہیداں جدیاں جڑیاں روحاں نے وہ سبز پرندیاں دی مانند اللہ دی جنت دے اندر آرام کر دیاں نے، اللہ دی جنت دے اندر سارا دن جنت دے پھل کھاندیاں، سارا دن جنت دے اندر سیر و تفریح کر دیاں، جدوں آرام دا ویلا ہو جاندے، جدوں سون دا ویلا ہو جاندے، اللہ اکبر، پھر شہیداں دیاں روحاں اللہ دے عرش دے تھلے سونے دیاں کندیلاں لگیاں ہویاں، سونے دے پنجرے لگے ہوئے نے، یہ شہیداں دیاں روحاں انہاں اندر جا کے آرام کرن لگ جاندیاں نے۔ حضرات توجہ کرنا، غور کرنا، اللہ تعالیٰ نے شہیداں نو مقام تے مرتبہ عطا کیتا ہے۔ میرا حسین شہید ہویا وے، میرے حسین نے شہادت دا جام پیتا ہے، میرے حسین دے بچے شہید
ہوئے نے میرے حسین دے بھائی شہید ہوئے نے میرے حسین دے بھتیجے شہید ہوئے نے میرے حسین دے نال 72 تن میرے حسین دے کٹ دیتے گئے نے اللہ اکبر انہاں کوفیاں ظالماں بے ایماناں نے عبید اللہ ابن زیاد جیسے خناس لوگاں نے شمر بن جوشن جیسے خبیث لوگاں آل رسول کٹ دیتا ہے کرب و بلا دے اندر اللہ اکبر حضرات توجہ کریا جے غور کریا جے اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ رب العالمین فرماندے نے لوگو اسی اپنے بندیاں نو آزمایا کرنے اسی اپنے بندیاں نو پرخیا کرنے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو جتنا کوئی بندہ اللہ دا بہتا محبوب ہوئے گا اللہ دے بہتا قریب ہوئے گا اتنا اس بندے نو زیادہ آزمایا جائے گا اللہ تعالیٰ نے پوری کائنات دے وچوں اللہ اکبر سب نو زیادہ اپنے نبیان دی ذات نو آزمایا پھر سارے نبیان دے وچوں محبوب فرماندے نے اللہ نے میری ذات نو سب نو زیادہ آزمایا اللہ اکبر میں دی تفصیل اندر جاواں تے ٹائم زیادہ لگے گا مختصر بات ہے اللہ اپنے پیاریاں نو آزمایا کر دے اللہ فرماندے نے اسی آزمائشاں کرنے کدی دشمن دے ڈر تو آزمانے کدی پھلاں دی کمی دے کے آزمانے کتے کاروبار دے اندر گھاٹا دے کے آزمانے کتے کسے اپنے دی جدائی دے کے آزما لینے مگر مولا فرماندے نے خوشخبریاں اونا لوگاں واسطے نے بشارتاں اونا لوگاں واسطے نے اللہ اکبر جڑے لوگ صبر کر جانگے صبر دا مظاہرہ کرنے والے وابشیر الصابرین صبر کرنے والے انو بشارتاں نے اللہ اکبر ایک کہنا آپ دے رب ہے صبر کرنے والے ہے کون نے اللہ صبر کس چیز نو آکھے آ جاندہ ہے اللہ ایک مولا کریم فرماندے نے اللہ زین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ رب العالمین فرماندے نے صبر اس چیز دا نام ہے کہ اہل ایمان تے جدوں مصیبت آ جاندی ہے جدوں پریشانی آ جاندی ہے جدوں غم دا سامنا کرنا پہ جاندہ ہے تے ایمان والے اپنے سینہ گو بھی نہیں کر دے ایمان والے غم دی حالت دے اندر واہ ویلا نہیں کرن لگ جاندے مولا دینا شکر ہی نہیں کرن لگ جاندے بلکہ ایماندار بندے دیئے صفتے او دے تے غم آ جائے او صبر دا مظاہرہ کر دے تے ایک کوئی گل کر دے انا للہ و انا الیہ راجعون واندہ مولا تیرا مال سی تو لے لیا اسی نہیں تیرا مالا اللہ اکبر ساڑھے تے بھی آرڈر تیرا چلے گا یوں تیرا حکم آئے گا اسی بھی دنیا چھڑ دے مانگے حضرات توجہ کرنا غور کرنا ہونا اینا ایتاں دا اللہ اکبر معنی مفہوم میں تو انہوں سمجھایا سادے لفظان دے اندر ان توجہ کریا جے غور کریا جے نایتاں دی تفسیر میرا حسین بن کے نظر آن دے اللہ اکبر جناب حسین اللہ دے رستے اندر شہید کیتے گئے نے اور میرے حسین پاک رضی اللہ تعالیٰ ہوتے بڑیاں آزمائشاں آئیاں نے بڑے دکھ آئے بڑیاں مصیبتاں آئیاں ایمان والیاں میں تینوں کی دساں اس باپ دی کیفیت میں تیرے سامنے کیویں بیان کراں جندہ 6 مہینیاں دا بچہ ذبح کر دیتا گیا ہوئے اس باپ دی کیفیت میں تینوں کیویں بیان کراں جدا جوان پتر علی اکبر جیسا شہید کر دیتا گیا ہوئے میں اس برا دی کیفیت تینوں کیویں بیان کراں جدا عباس جیسا ویر شہید کر دیتا گیا ہوئے جدا برا ابو بکر شہید کر دیتا جاوے جدا برا عمر شہید کر دیتا جاوے جدا ویر عثمان شہید کر دیتا جائے میں اس اللہ اکبر چاچے دی کیفیت تیرے سامنے کیویں رکھاں جدے برا حسن دے جناب شہزادے اس میدان دے اندر شہید کر دیتے جاون اللہ اکبر حضرات محترم اس باپ دی کیفیت نو سامنے لیا جدے بچے شہید ہوئے پیرے تے او باپ ان تیاریاں دے اندر اللہ اکبر شہید ہونے واسطے تے 4 سال دی بیٹی سکینہ انہوں ویخ دی بھی ہوئے اکھاں دے نال اللہ اکبر او سونے ہیں بڑیاں دکھ والیاں باتاں نے اے بڑیاں پریشانی والیاں باتاں نے مگر قسم رب ذوالجلال دی میرا حسین صبر والا حسین میرا حسین صبر
صابر نبی دا صابر نوازا حسین، میرا حسین استقامت والا۔ میں پڑھ رہا سی ایک کتاب دے اندر کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حسین پیاریا اللہ نے جنہ تینوں حوصلہ دیتا ہے، جنہ تینوں صبر دی استقامت نال نوازے، میرا دل کردا ہے اللہ اکبر اس صبر وچوں کچھ حصہ تیرے کولوں مینوں بھی مل جائے، اس استقامت وچوں کچھ حصہ مینوں بھی مل جائے۔ تے جناب حسین فرماندے نے ویریا جویں تو اے خواہش رکھنا ہے ہن جی میرا دل کردا ہے اللہ نے تینوں جڑا بولن دا انداز دیتا ہے، گفتگو دا انداز بیان ایڈا سونا اللہ نے تینوں عطا فرمایا ہے، میرا دل کردا ہے کہ تیرے اس انداز گفتگو دے وچوں کچھ حصہ مینوں بھی مل جائے، مگر اے تے اللہ دے فیصلے نے، اللہ رب العالمین نے جو لکھ دیتا ہے مقدر دے اندر، جو اللہ نے مینوں دیتا ہے وہ میرے کو رہے گا، جو اللہ نے تینوں دیتا ہے وہ تیرے کو رہے گا۔ حضرات توجہ کرنا غور کرتے جانا، کون ہے میرے نبی دا نواسا؟ حدیث پاک اندر آندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نکلے نے مدینہ شہر دے اندر، میرے محبوب نبی جا رہے نے، صحابہ کی نے سی دعوت دے موقع تے جا رہے سی، یہ رستے دے اندر جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نو کھیل دے نظر آگے، بچیاں دے نال جناب کھیل رہے، میرے محبوب پیغمبر حضرت حسین والودے نے، میرے نبی نو اتنا پیارا ہے نواسا ہے، جدو حسین والودے تے اللہ دے رسول پیچھے دوڑے، تے حضرت حسین نے دوڑنا شروع کر دیتا، کدی حسین سجے جاندے، کدی حسین کھبے دوڑ داوے، تے میرے نبی بھی پیچھے پیچھے جا رہے، آخر میرے پیغمبر نے جناب حسین نو پکڑ لیا، سینے نہ لایا، میرے نبی نے ایک ہاتھ حضرت حسین پاک دی ٹھوڑی دے تھلے رکھیا، دوسرا ہاتھ پہ جناب سر دی پچھلی سائڈ تے رکھیا، حضور نے حسین پاک نو بوسا دیتا، تے نالے آقا فرماندے نے حسین منی وانا من الحسین، او دنیا کہنا آپ دے لوگو حسین میرے وچوں ہیں تے میں حسین وچوں آن، حسین میرے وچوں وے تے میں حسین وچوں آن۔ اللہ اکبر نال حضور فرماندے نے اللہ مینوں اے نواسا بڑا پیارا ہے، تو ہی دے نال پیار فرما، والا جڑا اے دے نال پیار کرے تو او دے نال بھی پیار فرما۔ حضرات نبی پاک فرماندے حسین میرے نواسیاں دے وچوں ایک نواسا ہے۔ ایک روایت دے اندر میں پڑھیا میرے پاک پیغمبر مدینے دے بازار اندر ایک بچہ کھیل رہا ہے مٹی دے نال، اون دے کپڑے مٹی اندر، اللہ اکبر حضرات محترم مٹی کپڑیاں نو لگی ہوئی ہے، تے میرے نبی نے اس بچے نو ویکھیا تے چک لیا، میرے نبی سینے نہ لایا، حضور نے محبتاں کیتیاں پیار کیتا، تے صحابی کہن لگا آقا جی ایڈا خوش نصیب بچہ، اتنا بختاں والا بچہ کون ہے جنہاں اتنا پیار کر دے پئے ہو، اتنی محبت کر دے پئے ہو، تے میرے محبوب فرماندے نے اللہ دے بندے پتہ مینوں بھی کوئی نہیں، علم مینوں بھی کوئی نہیں ہے، بچہ کس انسان دا وے کدا پتر ہے مینوں پتہ نہیں۔ اللہ اکبر اصل دے اندر کل میں اپنیاں اکھاں دے نال ویکھیا میرا حسین اس بچے نال کھیڑدا پیا سی، اے بچہ جناب میرے حسین نال محبتاں کردا پیا سی، میرے حسین نال کھیلدا پھردا سی، لہذا اس وجہ کر کے میں اس بچے نال پیار کرنا پتہ لگا لوگو، جڑا حسین نال پیار کردا ہے میرا اللہ بھی او دے نال پیار کردا ہے، جڑا حسین نال پیار کردا ہے میرا پیارا پیغمبر بھی او دے نال پیار کردا ہے، محبت کردا ہے۔ اللہ اکبر حضرات توجہ کر دے جانا غور کرنا، صحابی رسول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگو اے حسین میرے نبی دا اللہ اکبر او نواسا ہے، جدوں بھی آپ دی مجلس دے اندر آمدہ حضرت حسین پاک حضرت عبداللہ بن عباس نو نظر آندے، تے حضرت عبداللہ بن عباس فرمایا کر دے لوگو سردار ابن سردار آ گیا ہے، نواب ابن نواب آ گیا ہے، میرا حسین علی دا بیٹا آ گیا ہے، نبی پاک دا نواسا آ گیا ہے۔ حضرت ابو ہریرہ جناب حسن نو ویکھ کے آندے لوگ میرا سردار آگئے، صحابہ محبتاں کریا کر دے، غالباً حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرما دے رہے کہ حضرت حسین پاک میرے عبداللہ بن عمر نو آمبیاں نظر آئے، کہ حضرت عبداللہ بن عمر فرما دے نے دنیا کہنا آپ دے لوگو اے جڑا میرے نبی دا نواسا حسین چلدا آ رہا وے، میری نظر دے اندر زمین و آسمان دے اندر اے دے تو ود کے فضیلت والا بندہ اس ویلے موجود کوئی نہیں، اے مینوں بڑا پیارا ہے
تے بڑا محبوب ہے اللہ اکبر کیوں نہ پیارا ہوئے اے میرے نبی نو ہی بڑا پیارا ہے کیوں نہ صحابہ پیار کرن اے میرے نبی دا راج دلار ہے اللہ اکبر آقا فرماندے نے حسن و حسین تواڈے تے تواڈے والدین دے نال جس بندے دی لڑائی ہوئے گی میری بھی اس بندے نال لڑائی ہوئے گی جے نال تواڈی صلح ہوئے گی او دے نال میری بھی صلح ہوئے گی اے او میرے نبی دا نواسا ہے جدا پیاسا رہنا میرے نبی نو چنگا نہیں لگدا اے او میرے نبی دا نواسا وے جدا گر جانا میرے نبی نو چنگا نہیں لگدا اے او میرے نبی دا نواسا ہے جدا تپے رہنا میرے نبی نو چنگا نہیں لگدا اللہ اکبر کون حسین ہے کون حسین ساڈا پیار حسین نال ساڈی محبت حسین نال ساڈی عقیدت حسین نال اللہ اکبر کون حسین میں محبت دے دو چار بول بولاں تیرا امام تازہ کراں کون حسین ہے کون حسین میں نہ چین دین دے قرار دین دے نہ حسین دا سینہ ٹھار دین دے ایویں فتوے نہ لایا کر بھابی حسین پاک نو مندے ہی نہیں میرا پیار دے ویکھ میری محبت دے ویکھ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے او جے کو نانا موڈیاں تے چیندے جے کو نانا موڈیاں تے چیندے سو خدا دی بڑے بوسے دین دے سو خدا دی بڑے بوسے دین دے زبان چسا کے بخ اتار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے او ساڈا ایمان تے یقینے ساڈا ایمان تے یقینے چنگا لگدا او دے نانے دا دینے چنگا لگدا او دے نانے دا دینے سارا خاندان او جیڑا وار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے آؤ لوگو توجہ کرنا غور کر دے جانا حضرت حسین پاک و شخصیت حضرت جابر رضی اللہ تعالیٰ فرما دے رہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آقا فرمان لگے ہو میرے صحابہ توڑے وچو جڑا بندہ خواہش رکھ دے ایک تمنا رکھ دے کہ جن دنیا دے ہوتے جنت دا مہمان ویخ لے جنت دا نواب ویخ لے فرمایا میرے نواسے حسین نو ویخ لو دنیا تے چلدا پھردا جنت دا شہزادہ آئی اللہ اکبر ہر صحابی دا مقام آلہ ہر میرے نبی دے یار دا اللہ اکبر مرتبہ بڑا آلہ بھی میرے صدیق بھی آلہ میرے فاروق بھی آلہ عثمان بھی شان والے میرے علی بھی شان والے مگر سونیا توجہ کرے نہ تے میں ایک گل کرنا چاہنا وا اللہ اکبر جتنے صحابہ آئے نے میرے پیغمبر دے مرید بڑے نے میرے نبی دے نال یاریاں لائیاں تے توڑ نبھائیاں نے اللہ اکبر کسے نو جنت دے سرٹیفکیٹ کائنات دے رب نے 20 سالاں دی عمر اندر دیتے کسے نو جنت دے سرٹیفکیٹ اللہ نے 30 سال دی عمر اندر دیتے کسے نو 15 سال دی عمر اندر دیتے مگر میرے حسین دا اللہ اکبر مقام تے ویکھنا میرا حسین اجے چنگی طرح تردا بھی نہیں ہے حضور فرماندے نو میرے صحابہ دنیا تے جنت دا مہمان ویکھنا جی میرا حسین ویکھ لو اللہ اکبر شان مقام میرے حسین دا اور حضور نے نواسا ایڈا پیارا بھی اور حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے حوالے نال جویں میرے پاک پیغمبر نے حضرت عمر فاروق دی شہادت دی پشین گوئی پہلے کی دی سی اللہ اکبر جویں حضرت عثمان غنی دی شہادت دی پشین گوئی میرے پاک پیغمبر نے پہلے کی دی سی اس سے جناب بیائے نہیں ہی بالکل اسی طرح حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی پشین گوئی بھی میرے پاک
پیغمبر نے آپ کی سی حضرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے غلام دا بیٹا بیان کر دائے اللہ اکبر کہ میرے ابو جی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال سفر کریا کر دے آپ دی خدمت کریا کر دے سن ایک دن میرے پیارے علی اپنے غلام نو نال لے کے جا رہے نے تے چلدے ہیں نہر فرات دے کنارے تے پہنچے تے اونچی اونچی آواز دین لگے اے ابو عبداللہ اے میرے بیٹے ابو عبداللہ صبر کر جاویں صبر دا مظاہرہ کری میرا پتر صبر دا مظاہرہ کری تے غلام کہنے لگا جناب علی جی کی بیان دے تے دے بندہ کوئی نہیں میرا حسین دیتے ہے کوئی نہیں تسی حضرت حسین پاک نو آن دیو صبر کر جائیں اللہ اکبر علی پیاریا گل کیے آقا علیہ السلام دے صحابی حضرت علی فرماتے نے غلامہ گل اصل اندر اے میرے سونے ویرا توجہ کری غور کری فرمایا گل اے ایک دن میں پاک نبی پاک علیہ السلام دے کول اللہ دے رسول کول چل کے گیا ہاں تے میرے نبی آنسو بہا رہے سن اللہ دے رسول روندے پے سن تے بڑے غم دے عالم دے اندر سن تے میں آکھیا فدا کا حبیب امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا میں صدقے جاواں کیوں روندے پے جے کس بندے تانوں دکھ دیتا ہے مینوں دسو تے صحیح کنے پریشان کیتا تے پاک پیغمبر فرماندے نے علی پیاریا بیٹھ جا مینوں کسے دکھ نہیں دیتا مینوں کسے پریشان نہیں کیتا پر علی پیاریا گل اے وے اللہ اکبر ہونے میرے کول جناب جبرائیل علیہ السلام آئے نے تے حضرت جبرائیل مینوں آ کے کہن لگے سونیا اے جڑا تانوں نواسا بڑا پیارا ہے اے جڑے نواسے نال تانوں بڑی محبت تے بڑی عقیدت ہے جدے بارے آندے حسین منی وانا من الحسین جڑا آندے حسین میرے وچوں وے میں حسین وچوں ہاں فرمایا ان قریب بڑی امت دے کچھ لوگ نہر فرات دے کنارے تواڈے اس نواسے دے خاندان نو شہید کر دین گے انہوں شہید کر دیتا جائے گا جبرائیل کہن لگا سونے اگر تسی حکم دیو نا اگر تسی مینوں اجازت دیو نا خواہش کرو نا تے میں اس میدان دی مٹی بھی تانوں لے آ کے وکھا دینا وا جس مٹی تے حسین دے لاشے نو اللہ اکبر میرے حسین پاک نو ذبح کیتا جائے گا میرے حسین دے بچے شہید کیتے جان گے آقا علیہ السلام فرماندے نے میری آنکھیاں برس پئیاں تے جبرائیل نے مینوں تو مٹی بھی لے آ کے وکھا دیتی ہے اللہ اکبر میں سوچدا پیا میری امت دے لوگ اس قدر ظلم تے اتر جان گے کہ میرے جگر گوشے میرے حسین نو شہید کر دین گے اللہ اکبر حضرات محترم میرے پاک پیغمبر نے فرمایا سی صحیح مسلم دی روایت آقا فرماتے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے محبوب پیغمبر نے فرمایا او میرے صحابہ گل سنو نا اللہ اکبر قریش دے وچوں بنو قریش دے وچوں چند چھوکریاں دی امت دے اندر میری امت دی ہلاکت ہوئے گی میری امت دی میرے آل بیت دے ظلم کیتا جائے گا حضرات توجہ کرنا غور کرنا پھر او دن بھی آ گیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ کیا کرتے سن مولا مینوں 60 ہجری تو بعد والے فتنیاں تو محفوظ فرما لے او دے تو پہلے مینوں موت دے دیویں اللہ 60 ہجری تو بعد والے فتنے بڑے سخت ہون گے بڑے خطرناک ہون گے آخر کار رات و دیہاڑا آ گیا کہ 60 ہجری دی اندر جنہوں حضرت جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی حضرت امیر معاویہ کون نے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی زوجہ محترمہ ام المومنین دے سگے بھائی نے حضرت امیر معاویہ اللہ اکبر اس نسبت دے نال حضرت امیر معاویہ اس پوری امت دے ماموں لگ دے رہے اعتراض نہ کریا کر صحابی رسول دے صحابی رسول دی ذات دے جرا نہ کریا کر اللہ اکبر میرے نبی دے سارے یار جنتی مہمان نے سارے یار شرم سے حیا دے حقدار نے اللہ اکبر حضرت امیر معاویہ فوت ہو گئے نے تے یزید وقت دا حکمران بن گیا ہے یزید وقت دا جناب امیر بن گیا خلیفہ بن گیا تے یزید نے جدوں جو ہی تخت تے بیٹھا انہی علاقیاں دے اندر پیغام بھیج دیتے روکے لے کے بھیج دیتے کہ لوگاں کو میرے نام دی بیعت لے جائے میں وقت دا خلیفہ بن گیا ہاں ادھر جناب جڑا ولید نامی ایک گورنر مدینہ پاک دے اندر ہے انہوں ہی پیغام آ گیا کہ تو جناب ساڑی حکومت دی طرفوں تو ایتھے جناب تعینات کیتا گئے کہ تینوں حکم دیتا جا رہے حضرت امیر معاویہ فوت ہو گئے نے کہ تسی انہیں انج کرو نا جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر
دیگر صحابہ دے کولوں میرے نام دی بیعت لے لو، میں وقت دا خلیفہ بن گیا وا۔ حضرت حسین پاک نو بلایا گیا، سیدنا حسین ابن علی رضی اللہ عنہ آ گئے، کی گل فرمایا ہے نواسہ رسول حضرت امیر معاویہ فوت ہو گئے نے۔ حضرت حسین فرماندے انا للہ و انا الیہ راجعون، اللہ جناب اللہ اکبر امیر معاویہ دے حال دے رحم فرمائے، فوت ہو گئے، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ حضرات جے اگلی گل اس بندے نے کی تھی، کہنے لگا نواسہ رسول جی وقت دا حکمران یزید بن گیا وے، جو دی بیعت کی جا رہی ہے، لہذا میرے ہاتھ تے تسی انہاں دے نام دی بیعت کر دے وہ۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے آکھیا میں یزید دی ذات تے مطمئن نہیں ہوں۔ عبداللہ بن زبیر میرے ابو بکر دا نواسا ہے تے حسین میرے نبی دا نواسا ہے۔ اللہ اکبر۔ عبداللہ بن زبیر دے میں ان دی ذات تے مطمئن نہیں ہوں، میں ان دی بیعت نہیں کرنا چاہتا، لہذا سانو کوئی ٹائم دیتا جائے، مشاورت کرانگے، سوچاں سمجھانگے۔ تے انہیں ولید نے آکھیا جناب حضرت حسین پاک نو تہاڈا کی خیال ہے؟ حضرت حسین فرماندے نے میری بھی یہی گل ہے، مینوں بھی وقت دیتا جائے، ایدے تے سوچاں گے سمجھاں گے پھر فیصلہ کران گے۔ سپیکر نہیں صحیح چل رہا ہے، سوچاں سمجھاں گے تے فیصلہ کریں گے۔ حضرات محترم ادھر جناب حسین گھر آ گئے نے، ادھر حضرت عبداللہ بن زبیر نے مدینہ چھڑ دیتا تے مکے روانہ ہو گئے۔ جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ بھی مکے آ گئے نے، انہوں نے بھی مدینہ چھڑ دیتا ہے۔ میں تھے بڑے واضح لفظاں دے اندر ایک گل کرانگا سونیا، آج کئی لوگ ڈنڈی مار دے رہے تے آندے نے جناب حسین رضی اللہ تعالیٰ نے بیعت تو انکار نہیں کیتا، بیعت کرنا چاہتے سن مگر کسی معاملات دی وجہ تو نہ کر سکے۔ تے میں واضح آکھاں گا میرا حسین یزید دی ذات تے مطمئن کوئی نہیں سی، میرے حسین نو یزید دی ذات تے اعتراض سی، او دی وجہ اے وی اگر اعتراض نہ ہوندا، اگر مطمئن ہوندے تے فوراً تے بیعت کر لیں۔ اللہ اکبر۔ پھر بیعت چلنی سیکھی تھی، مشورے دا ٹائم لیا سی، پھر مدینیوں کون چلے آئے۔ اللہ اکبر۔ ادھے تو ثابت ہوتا ہے میرے حسین یزید دی بیعت نہیں سی کرنا چاہتے، یزید دی ذات تے مطمئن نہیں سن۔ نواسہ رسول مدینہ پاک چھڑ کے مکہ منورہ دے اندر آ گئے نے، مدینہ المنورہ نو چھڑ کے مکہ معظمہ دے اندر آ گئے تے مکے دے اندر کچھ دیر قیام کیتا ہے۔ تے جدوں کوفے والے لوگوں نو پتہ لگ گیا اس بات دا، کوفیاں نو علم ہویا کہ جناب حسین نے یزید دی بیعت کوئی نہیں کی تھی، تے نواسہ رسول مدینہ چھڑ کے آ گئے نے مکے دے اندر۔ انہاں لوگاں نے رکے لکھنے شروع کر دیتے، انہاں لوگاں خط لکھنے شروع کر دیتے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے وال، حسین پاک تسی آ جو کوفہ دے اندر، اسی تواڈے نال محبتاں کرنے والے ہاں، اسی تواڈے نال پیار کرنے والے ہاں۔ کسے بندے نے رکا لکھیا حسین ساڈے تے بڑا ظلم ہوندا پیا، یزیدی فوجاں زیادتی کردیاں نے، ساڈے حق مارے جاندے نے، دین نو بگاڑیا جا رہے، کوئی کچھ لکھ کے بھیج دے، کوئی کچھ لکھ کے بھیج دے۔ ایک خط نہیں آیا سونیا میرے حسین دے کول، ایک نہیں، دو نہیں، 100 نہیں، 200 نہیں، بلکہ تقریباً 12,000 کوفیاں دے خط آئے نہیں میرے حسین پاک دے کول۔ تے ہر بندہ ہی ایک گل پیا کرنا ہے، حسین جے تو نہ آئے ہو اچھی مارے جاواں گے، حسین جے تو نہ آئے ہو ساڈے حق قبض کر لے جان گے۔ اللہ اکبر۔ اسی بڑے پریشان ہاں۔ ایک بندے نے تینج دا خط لکھ دیتا ہے میرے حسین پاک رو، حسین اگر تو نہ آیا ساڈی مدد واسطے تے کل قیامت دا دن ہوئے گا، اسی جا کے نبی پاک علیہ السلام نو شکایت کران گے اللہ دے رسول تہاڈا نواسا موجود سی مگر ساڈی مدد واسطے نہ آیا، یزید ساڈے تے ظلم کردا رہیا، یزیدی فوجاں ساڈے تے ستم کردیاں رہیاں، ساڈے حق مارے گئے پر تواڈے نواسے ساڈی مدد کوئی نہ کیتی۔ جدوں اینیاں گلاں میرے حسین پاک دے کول پہنچیاں نے، کچھ وفد بھی کوفیوں آئے نے تے سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے یار اگر اتنا ہی ظلم ہو رہے، اینے ہی لوگ پریشان اور ایڈا ہی مینوں زیادہ چاہندے نے تے میں چلا جانا کوفے دے اندر، انہاں لوگاں دی جا کے گل تے میں سننا وا، انہاں لوگاں نوں میں ویکھنا تے ہاں باقی اگر ظلم ہو رہا، زیادتی ہو رہی ہے تے پھر یزید نال گل تے کرنی
چاہیے، کیوں پیا زیادتی کرنا ہے، کیوں پیا ظلم کرنا ہے۔ حضرت حسین پاک نے ارادہ بنا لیا تے صحابہ نو پتہ لگا تے آ گئے نے کہن لگے حسین ابن علی نواسہ رسول کوفے جان دا ارادہ ترک کر دیو، نہ کوفے جایا جے، کوفی بندے چنگے نہیں جے، انہاں تواڈے باپ نال بھی وفا نہیں کیتی، انہاں تواڈے ویر حسن نال بھی وفا نہیں کیتی، حسین نہ جایا جے۔ حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگوں میں بہ بھی نہیں سکدا، جویں او دکھ بھرے مینوں خط پہ لکھ دے نے، جڑی مصیبت دے اندر او دسدے پہنے اسی ہیں وا تے میرا فرض بندا ہے میں انہاں دی گل سنا جا کے میں پتہ تے کرانا۔ ایک صحابی نے مشورہ دیتا انج کرو نا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ، تسی اپنے جان تو پہلے اپنا قاصد روانہ کر دیو، اپنا ایک ساتھی بھیج دیو نا اتوں دی جا کے جائیداد لے لوے، اتوں دی خبر لے کر کے خیریت دی تانوں روکا لکھے کہ واقعی وہ بندے تواڈے نال نے یا دھوکا دیندے پے نے، واقعی وہ تواڈے واسطے مرن واسطے تیار ہون گے یا بدل جان گے، تسی انہاں واسطے ایک بندہ بھیج دیو، اگر کم ٹھیک ہوئے لوگ تواڈے نال ہون تے پھر تسی چلے جایا جے، اللہ اکبر، اگر وہ معاملہ خراب ہوئے تے پھر تسی رہن دے آ جے۔ میرے حسین نے نہ لوگاں دی تجویز قبول کر لئیے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ اکبر جناب چچا داد بھائی حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ میرے حسین نے روانہ کر دیتا ہے۔ بعد روایات دے اندر آتا ہے مسلم بن عقیل دے دو چھوٹے بچے بھی حضرت مسلم بن عقیل دے نال گئے نے۔ الغرض حضرت مسلم بن عقیل چلے گئے نے کوفہ دی سرزمین تے، کوفہ جا کر کے مسلم بن عقیل نے لوگاں نوں دسے، لوگوں مینوں حسین ابن علی نے بھیجے، تسی اے انہاں نوں خط لکھے تے روکے لکھے نے، او جناب کوفے آنا چاہندے نے، اگر تسی واقعی انہاں دے نال ہو تے تواڈے تے ظلم ہوندا پیا ہے تے پھر میرے ہاتھ تے جناب حسین دے نام دی بیعت کر لو، اگر تسی واقعی میرے حسین نوں چاہندے جی، اگر تسی ساتھ دیو گے نا تے پھر اسی تواڈے نال تواڈی مدد کران گے۔ حضرات میرے حسین دے نام دی بیعت مسلم بن عقیل دے ہاتھ تے لوگاں کرنی شروع کر دیتی، ایک بندے نے کیتی، دو چار دساں نہیں کیتی، 100 نہیں کیتی، بلکہ تقریباً 18,000 کوفیاں نے میرے حسین دے نام دی بیعت مسلم بن عقیل دے نام تے کیتی۔ تو بیعت کر لیے نا تے حضرت مسلم بن عقیل نے خوشی دے اندر روکا لکھ دیتا ہے، میرے حسین وال بھیج دیتا ہے، حسین تسی دیر نہ لاؤ، جلدی آ جو، لوگ تے واقعی تواڈے حقدار نے، اے لوگ تے تواڈے واسطے مرن واسطے تیار نے، اے لوگ تانوں اپنا امام بنانا چاہندے نے، اپنا خلیفہ بنانا چاہندے نے تے یزید تو پریشان نے، لہذا تسی دیر نہ لاؤ تے آ جاؤ کوفے دے اندر۔ اللہ اکبر، اے دے روکا روانہ کر دیتا ہے، او دے کچھ بے ایمان جناب مسلم بن عقیل دیاں گلاں سن کے کہ حضرت نعمان بن بشیر انصاری صحابی نے، میرے پاک پیغمبر دے یار نے، اے جناب کوفہ دے گورنر سن جناب یزید دی طرفوں حضرت نعمان بن بشیر کو چلے گئے، کہنے لگے نعمان بن بشیر تو وقت دا حکمران ہے، تو دا گورنر ہے، تینوں پتہ نہیں مسلم بن عقیل حسین پاک دے نام دی بیعت لیندا پیا ہے تے تو کچھ کہندا ہی نہیں اونوں۔ حضرت نعمان بن بشیر نے لوگاں نوں جمع کر لیا، فرمایا او لوگو بعد آ جو، فتنے تو بعد آ جو، مینوں پتہ ہے تسی دھوکا دینا چاہندے ہو آل رسول نو، مینوں پتہ ہے تسی فراڈ کرنا چاہندے ہو آل رسول دے نال، او نہ کرو اے ظلم، نہ زیادتی کرو نا، اللہ اکبر، اگر تسی بعد نہ آئے تے پھر میں تواڈے تے تلوار چلاواں گا، تسی آل رسول نال دھوکا نہ کرو، چھڑ دیو انہاں گلاں نوں، نال تسی چلنا کوئی نہیں، بے وفائی تساں کر جانی تینج کیوں کردے پے جی۔ حضرات ایک بندہ بولے انہیں کہ نعمان بن بشیر گل تے کوئی نہیں کرن والی، یا تے پھڑ مسلم بن عقیل نوں تے شہید کر دے تے یا سانو ایویں ڈراوے نہ دینا گلاں تو۔ حضرت نعمان بن بشیر فرماندے نے لوگو وہ آل نبی ہے، اللہ اکبر، اہل بیت نال تعلق رکھن والا ہے، ظلم میرے کول نہیں کیتا جاندا، میں کم نہیں کر سکدا۔ صحابی رسول نے انکار کر دیتا، ادھر انہاں ظالماں نے رکا لکھ دیتا ہے، بندہ بھیج دیتا ہے یزید دے ول، یزید اگر تو توجہ نہ کیتی نا، اے جڑا تیرا گورنر بیٹھا ہے تے اے بڑا نرم دل بندہ تے آل بیت دا بڑا حیا کردا پیا ہے، اگر اس بندے نو تو تبدیل نہ کیتا تے تیرا تختہ الٹ جائے گا، تیری سرداری جاندی رہے گی، تیری چودر تے ہور آ کے بیٹھ جان گے، لہذا اگر چاہنا ہے اپنی چودر نو بچانا، اپنی کرسی نو بچانا تے انج کرنا ہے، تو دا گورنر بدل دے۔ یزید نو لیٹر پہنچ گئے تے یزید نے پتہ کی کیتا ہے لوگوں، اللہ اکبر، اپنی کبینہ دے نال مشورہ کیتا ہن کی کیتا جائے تے کچھ لوگاں نے اے کچھ سبائی وچ بڑے ہوئے سن خبیث بے ایمان جڑے اصل اندر یہودی سن تے جناب مسلمان ہون دا لبادہ اوڑیا ہویا سی، انہاں
لوگاں مشورے دیتے یزید حکومت تیری تاں بچے گی انج کر جڑا عبید اللہ ابن زیاد بصرہ دا گورنر بندہ بڑا سخت دل ہے کیویں انہوں کیا جانا انہیں انجی کر دینا ہے انج کہنا عبید اللہ ابن زیاد نو بصرہ دے نال لڑ کوفہ دا گورنر بنا دیو نعمان بن بشیر نو معدول کر دیو لہذا وہ آپے سارے معاملے نو سنبھال لے گا تے یزید نے رکا لکھ دیتا ہے عبید اللہ ابن زیاد نو عبید اللہ ابن زیاد تو آ جا کوفے دے اندر جلدی تے حالات دا جائزہ لیتے سنبھال مسلم بن عقیل نو جناب پکڑ لے گرفتار کر لے اگر نہ مننے تے مسلم بن عقیل نو قتل کر دے شہید کر دے حضرات توجہ کرنا ہے رکا لکھیا گیا تے عبید اللہ ابن زیاد نے تیاری پکڑ لئی ہے جدوں حاکم دا حکم آ گیا تے عبید اللہ ابن زیاد ساتھیاں نو نال لیا تے نکلا ہے عبید اللہ ابن زیاد بھی بڑا سخت دل تے بڑا بے ایمان بندہ سی جدوں کوفہ دے اندر داخل ہویا اپنے چہرے دے اوتے نے کپڑا لپیٹے آیا بڑا سا ماریا ہے تے اے دے جناب کوفی نواز رسول دا انتظار کر رہے ہیں کہ آج حضرت حسین آ جان گے کل حضرت حسین آ جان گے اے انتظار اندر سن تے انہاں ظالماں پتہ ہے جناب اللہ اکبر عبید اللہ ابن زیاد بھی ادھروں آ گئے جدوں چہرے تے کپڑا لپیٹیا لوکاں سمجھیا شاید نواز رسول آ گئے لوکاں سمجھیا شاید فاطمہ دا نخت جگر آ گئے لوکاں سمجھیا شاید علی دا بیٹا آ گئے تے لوگ کہندے پنے السلام علیکم یا ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسین پاک نو سمجھ کے اللہ اکبر انہاں نو حسین سمجھ کے سلام پہ بلاندے سن مگر کی پتہ ہے کہ تے بڑا کوڑا بے ایمان آ گئے اے تے بڑا ظالم انسان آ گئے عبید اللہ ابن زیاد گیا گورنر ہاؤس دے کول انہیں اپنے چہرے تو کپڑا ہٹایا تے لوکی اکے بکے رہ گئے ایک ہی بنیا ایک ہی تھوں آ گئے کوفے دے اندر اللہ اکبر تے بندہ ہی بڑا ظالم ہے تے عبید اللہ ابن زیاد جنوں مڑا سا لائن اپنے چہرے تو کپڑا لایا انہاں لوگاں نو مخاطب کر کے کہنے لگا کوفیو آج تو بعد گل سن لے رکا میرے کول جے نعمان بن بشیر نو ہٹا دیتا گیا ہے تے مینوں گورنر بنا دیتا گیا ہے ہن میری گل سن لو کوفیو میری گل منو گے تے میں تانوں تحفے دیاں گا میری گل منو گے میں تانوں انعامات نال نوازاں گا کرسیاں دیاں گا چودراں دیاں گا اگر تسی میری مخالفت کیتی اگر تسی حسین ابن علی دے نال چلے یا مسلم بن عقیل دی حمایت کیتی تے جان دیو میں تواڈے بچے یتیم کر دیاں گا تواڈیاں بیویاں بیوہ ہو جان گیاں اللہ اکبر نے دھمکی لائی تے کوفی بے ایمان وفائی بے وفائی تے اتر آئے نے دھمکی لائی تے کوفی سارے بدل گئے تے عشاء دی نماز دا ویلا تے مسلم بن عقیل نماز پڑھان دے پیرے ہزاراں دا مجمع ہے مسلم بن عقیل دے پیچھے اللہ اکبر تے ادھر ویکھنا ذرا توجہ فرمانا ایک بندہ گزریا پیو نے آکھیا او لوگو تسی مسلم پیچھے نماز پڑھی جاندے جے تانوں پتہ نہیں عبید اللہ ابن زیاد اعلان کس چیز دا کیتا ہے اگر بچے یتیم کرانے جے بیویاں بیوہ کرانیاں جے تے پھر تسی پڑھدے رہے دے پیچھے نمازاں مسلم بن عقیل نماز شروع کیتی تی ہزاراں دا لشکر سی ہن مسلم بن عقیل سلام پھرے تے کوفی سارے ہی دوڑ گئے نے سارے ہی بے وفائیاں کر گئے نے کوفی لا یوفی کوفی اندر وفا ہے ہی کوئی نہیں انہاں اسلام نو بڑا نقصان پہنچایا ظالماں اللہ اکبر حضرات کوفی سارے ہی دوڑ گئے اے جناب مسلم بن عقیل کلے رہ گئے مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو پتہ لگ گیا ادھر اے جڑا ظالم ہے نا عبید اللہ ابن زیاد انہیں ایک بندے نو روانہ کر دیتا ہے کچھ درم و دینار دے کے کہ جا کر ہمیں چو پتہ کرنا کسی طریقے دلال مسلم بن عقیل مل جائے انہیں لوگاں نو بلایا لوگو مسلم بن عقیل مینوں لیا کے دے دیو تے میرے کو جڑا مرضی نام لے لو لوگوں تلاش دے اندر تے مسلم بن عقیل نے جڑے گھر دے اندر پڑا ڈالیا سی اتوں نکلے تے جناب عروہ بن ہانی یا ہانی بن عروہ دے گھر دے اندر چلے گئے اللہ اکبر او ہانی بن عروہ نے استقبال کیتا تے گھر اندر بٹھا لیا فرمایا مسلم پریشانی تے بڑی بڑھے گی مگر میں جان قربان کراں گا تیری ذات تو چنگا بندہ سی وفادار بندہ سی مسلم بن عقیل دے گھر دے اندر نے تے اے جڑا بندہ ہے نا اے مسجد دے اندر چلا گیا جنوں عبید اللہ ابن زیاد نے بھیجیا سی درم و دینار دے کے غدار نو انہیں مسجد دے اندر ایک بندے نال ملاقات کی تھی کہنے لگا گل سن یار میں شام تو آیا ہاں تے میں آل رسول دا بڑا ہی حبدار ہاں بڑا پیار
پیار کرنے والا تے میری بڑی خواہش ہے کہ میری مسلم بن عقیل نال ملاقات ہو جائے اے 3000 درہم و دینار نے میں دی خدمت پیش کرنے نے تے میں انہاں دے ہاتھ تے بیعت کرنی حسین دے نام دی اے بندہ سادہ سی دیاں گلاں چا گیا تے سیدھا جناب مسلم بن عقیل دے کول لے کے چلا گیا اے ملاقات ہوئی جی تہاڈا بڑا خوبدار نے پیسے دیتے ٹٹ بیٹھا تے واپس آ گیا سیدھا نے آ کے عبید اللہ ابن زیاد نو جناب پیغام دے دیتا ہے تیرا شکار فلاں اکبر ابن زیاد آندا ہے کہ کتھے ہی جناب چپ کر گئے کیونکہ بندہ سامنے مندر بیٹھ کے آیا سی تے انہیں ظالم نے ہانی بن عروہ نو گرفتار کر لیا ہے ادھر مسلم بن عقیل نے جناب بندے تیار کیتے نے کہ اس بندے میں نو پناہ دیتی ہے بن وفا کیتی ہے لہذا میں اوندا دفاع کراں گا انہوں چھڑا کے لے آواں گا کچھ جناب بندے حضرت مسلم بن عقیل نال تیار ہوئے نے لڑن واسطے ادھر جناب جدوں کراؤ پایا ہے نا تے پھر اس عبید اللہ ابن زیاد نے آکھیا کوفی ہو میری ذات تو واقف نہیں جی میں بڑا ظالم بندہ جے میں تواڈے بچے یتیم کر دینے جی میں تواڈیاں لاشاں درختاں تے لٹکا دینیاں جی تے جنے آئے سنے بھی ظالم دوڑ گئے نے میرے مسلم بن عقیل دا ساتھ چڑھ کے تے مسلم بن عقیل دے پیچھے فوجاں لا دتیاں گئیاں نے مسلم بن عقیل اج کوفے دے بازاراں دے اندر بے یارو مددگار دوڑ دے پہرے او جنہ آپ بڑے بڑے دعوے کر کے میرے مسلم بن عقیل نو منگوایا سی اج ساری رخ پھیر گئے نے آل نبی تو حضرت مسلم بن عقیل کرم دے دروازے کٹکٹا دے رہے ہو لوگو میں حسین دا ویراں حسین دا بھیجیا ہویا قاصد دا میرے نال وفا کرو تسی بڑے بڑے دعوے کیتے سن حضرت مسلم بن عقیل نالے اپنی جان دا فکر ہے نالے آندے نے یار ایک ہی ہو گیا میں انہاں دے پیچھے لگ کے حسین نو ہی لیٹر لکھ دیتے میرا حسین بھی آن والا تے پہنچن والا کی بنے گا اے ظالم میرے نال تے ظلم کرن گے میرے حسین تے بھی ظلم کیتا جائے گا حسین تے بچے بھی نال لے کے آ رہے حسین تے جناب اللہ اکبر عورتاں بھی نال لے کے آ رہے کی بنے گا اللہ اکبر میرے مسلم بن عقیل جی دے گھر دا دروازہ کٹکٹان دے کوفی دروازہ بند کر دیں دے مسلم اسی دنوں پناہ نہیں دے سکتے اے دے رات چھاندی پئی ہے تے مسلم بن عقیل دوڑ رہنے بازاراں دے اندر پردیسیاں دی زندگی میں تینوں کیویں دساں جڑا پردیس اندر ہوئے تے کوئی بندہ نوں پناہ دین واسطے تیار نہ ہوے تے فوجاں ابن زیاد دیاں پیچھے لگیاں ہوئیاں نے تنو تنہا ہے اللہ اکبر حضرات تھوڑی جی رستے اندر ایک جگہ تے جڑپ ہوئی ہے تے مسلم بن عقیل دا چہرہ زخمی ہو گئے انج کر کے زمین تے بیٹھے نے تے پیاس آلے نبی نو بڑی لگی ہوئی ہے تے زبان نڑاں دے نے اللہ والے ہو کوئی اللہ واسطے میں پانی پیا دیو کوئی پانی دا گھٹ دے دیو ایک بی بی ہے کوفہ تے رہن والی اور دروازہ کھولیا تے ویکھ کے آندی اللہ دیا بندیاں ادھی رات نو لوکاں دے دروازے تے بیٹھ کے آوازاں نہیں دے دیاں تو کون ہے کہ حضرت مسلم بن عقیل فرما دے نے بی بی میں مسلم بن عقیل ہاں میں حسین دا قاصد ہاں جنہاں نو کوفیاں آپ بلایا تو ان بے وفائی کر گئے ان میں پناہ کوئی نہیں پیا دیندا ان میں پانی کوئی نہیں پیا پلاندا اس بی بی دے دل اندر رحم آ گیا انہیں مسلم بن عقیل نو پانی پیا تے جلدی نال اندر لے گئے ایک کمرے دے اندر بٹھا دیتا ہے تے انہاں دی خدمت کر دیے مرم پٹی پہ کر دیے اس بی بی دا ایک پتر بڑا بے ایمان انہیں ویکھیا میری امی بار بار چکر کدھر پیلاں دیئے جدو ماں نو پوچھیا تے ماں دسن تے مجبور ہوگی جاب مسلم بن عقیل نو ویکھیا تے بی جناب نکلن لگا کرو تے ماں کہی دیو پترا تینو اللہ دا واسطہ ہی آل نبی نال بے وفائی کر کے جہنم دا ایندھن نہ بن جاوی اہل بیت نال غداری نہ کری امی تو کنج دیاں گلاں پہ کرنی میں تا مسجد دو شکرانے دے نفل پڑھن پہ جانا کہ آل بیت دا فرد بھاڑے گھر دے اندر آگے تے بار بار ماں کی دی پتر بے وفائی نہ کری پر اینا بھی ہے ہی فطرت اندر بے وفائی سی اے مسجد نے کیا سیدھا عبید اللہ ابن زیاد کو آ گیا تے کہنے لگا ابن زیاد لیا میرا انعام تے میں تینوں تیرا شکار دیواں آخر اس ظالم نے مسلم بن عقیل نو گرفتار کرا دیتے حضرت مسلم بن عقیل نو پکڑ لیا گیا ہے لے آئے نے گورنر ہاؤس دے اندر اینا ظالمہ ہانی بن عروہ نو شہید کر دیتا ہے تے مسلم بن عقیل نو اللہ اکبر چھت تے لے جا کے
مسلم بن عقیل دے گلے تے تلوار ماری ہے اج آل بیت نال ظلم دی انتہا کیتی جا رہی ہے حضرت مسلم بن عقیل نے مرن تو پہلا جڑا بندہ مرنا ہے نوندر نے گل کیتی اللہ دیا بندیاں کوئی خوف خدا ہے بھی تے گل سن لے مار تے تو مینوں دینا ہے پر میرا ایک کام کر دے میرا حسین آندا ہوئے گا مکے تو جناب کوفے دے وال اللہ دا واسطہ ہی میرے حسین نو رکا لکھ دے حسین سارے مکر گئے نہیں اے سارے بدل گئے نہیں اے نہ بے وفائی کیتی نا ویرا نا ایتھیاں وی کوفے دے اندر اے لوگ تیرے تے ظلم کرن گے بچیاں نو لے کے واپس مڑ جا اللہ اکبر اللہ دا واسطے ہی رکا بھیج دے اینے جناب سر اتار دیتا ہے مسلم بن عقیل دا کہ تو چھت تو زمین دے سٹ دیتا کہ آئے کہ کوفے دے اندر دعائیاں پہ گئیاں نے کہ آل نبی دے نڑے کی کم ہو گئے اللہ اکبر ادھر میرے حسین نو چونکہ رکا پہنچ گئے حضرت جناب حسین پاک ساتھیاں لے کے نکلے لوگ آندے نے صحابہ آندے نے حسین نہ جاؤ پر میں ہونتے میں توڑی گال منی ہے میں پہلے مسلم بن عقیل نو بھیجے انہوں رکا بھیج دیتا ہے کہ بندے چنگے نے تے وفا پہ کر دینے تسی آج تے ہون تے مینوں جان دی اجازت دیتی جائے حضرت امام حسین جا رہے لے رضی اللہ عنہ قافلہ لے کے نکل پہنے میں نہ کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے ابن حیدر نبی کا پیارا کربلا کو بسانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو علی کا پیارا کربلا میں کٹانے چلا ہے جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ ساتھیوں لے کے جا رہے ہیں رستے دے اندر پیغام ملیا حسین تیرے ویر مسلم بن عقیل نو انہاں ظالمہ شہید کر دیتا ہی ظلم دے نال انہاں دے بچے شہید کر دیتے گئے نے حسین مڑ جو واپس اگے نہ آیا جی جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ کو بیٹھ گئے فرمایا میرے ساتھیو اے معاملہ ہو گئے ظالم تے واقعی بے وفا نکلے انہاں تے بڑا ظلم کیتا تے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے ہن دسو ارادہ کیے تے سیدنا مسلم بن عقیل دے ویر کہن لگے اللہ اکبر حسین پاک نا آپ بلایا دے غداری کیجئے ساڑھے نال اسی جائیے تے سیدنا ملاقات تے کریے کیوں ظلم کیتا ہے کیوں زیادتی کیتی ہے انہاں ظالمہ کل مسلم بن عقیل دا بدلہ لینا ہے تے میرے حسین پاک فرما دے نے ویرو تسی میرے ساتھی جی تسی میرے نال چلے جے تو انہوں چھڑ کے حسین واپس نہیں جائے گا حسین توڑے نال جائے گا حضرت حسین ابن علی بھی نال گئے چلدیاں رستے دے اندر دے ابن زیادیاں یزیدی فوجاں آ گئیاں نے تے مسلم بن عقیل نو قتل کرنے والے ظالم میرے حسین دے سامنے آ گئے نے تے کہن لگے حسین کدھر جا رہے ہو کدھے بلان دے آئے ہو کس مقصد واسطے آئے ہو تے سیدنا حسین ابن علی فرماندے نے کوفیو گل سنو نہ مینوں پتہ لگ گیا تسی بے وفا نکلے ہو مینوں پتہ لگ گیا تسی ظلم کیتا ہے زیادتی کیتی ہے میرے ویر دے نال مگر گل سن لو نا اللہ اکبر میں ایتھے تواڈے کول جڑا آیا ہاں اللہ اکبر میں جناب تواڈے بلان تے آیا میں آپے نہیں جے آیا میں اپنی خواہش دے نال نہیں جے آیا میرے کو اتنے رکے کیڑے لوگ رکے تواڈے کول میرے مسلم بن عقیل دے ویر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے وہ جناب رکے کڑ کے وقائے فرمایا فلاں بن فلاں جڑا ایتھے دا کوفیوں نے مینوں رکا لکھیا چودھری نے فلاں بن فلاں میں لکھیا مگر ظلم دی انتہا ہے مسلماناں ایڈے ظلم دی انتہا جنہ ظالم رکے لکھے سنا جو تلوارہ پکڑ کے میرے حسین دے سامنے آئے کھڑے نہیں جڑے یاریاں دے دعوے کر دے سن آج غدار بن کے سامنے آئے کھڑے نہیں آج اپنیاں سازشاں پورا کرنا آئے کھڑے نہیں حسین ابن علی دے قتل دے در پہ ہوئے کھڑو تیرے ظالم بے ایمان حضرت حسین فرماتے نے آپ بلا کے انج پہ کر دے ہو گیا تو انہوں پتہ نہیں میں کون ہوں میں فاطمہ دے جگر دا ٹکڑا ہوں میں علی دا پیارا ہوں میں نبی پاک دا نواسا ہوں میں جنت دے نوجواناں دا
سردار ہاں پتہ نہیں جے میری عزت نہیں جے جان دے میرا وقار نہیں جے جان دے یہ کہن لگے حسین گل سن تسی آ گئے ہو یادا دو گلاں نے تواڈے نال پہلی گل تے وے کہ تسی یزید دے نام دی اللہ اکبر ساڈے ہاتھ تے بیعت کر لو چلو ساڈے نال تے ابن زیاد دے ہاتھ تے یزید دے نام دی بیعت کر لو تے تانوں چھڑ دتا جائے گا پھر جدھر جائے جے جتھے مرضی زندگی گزارے آ جی حضرت حسین فرماندے نے لوگوں میں انج بیعت نہیں کرنی میں انج ابن زیاد دے ہاتھ تے بیعت نہیں کراں گا اللہ اکبر جا اگر میں نہ مننا تے پھر کی ہوئے گا کہن لگے پھر جدھر نو جاؤ گے ساڑیاں فوجاں تواڈے نال جان گیاں اسی تواڈے نال نہ رہواں گے تانوں اسی جان نہیں دینا تے میرے حسین فرماندے نے اللہ دے بندیو کوفیو ظلم پہ کر دیو میرا حیا نہیں پہ کر دے میری قدر نہیں پہ کر دے کوفیو جان دیو میں نبی دا نواسا جے تے جنتی شہزادہ جے کوفیو حیا کرو میری ذات دا آپ بلایا جے مگر بدل گئے نے سارے بے ایمان اللہ اکبر میرے حسین نے نہ لوگاں دے سامنے تین گلاں رکھیاں نے پر میں او لوگوں گل سنو نا اللہ اکبر یاد انج کرو چلو بدل گئے ہو تسی آپ بلایا سی تے میں آ گیا سی اگر بدل گئے ہو میرے نال نہیں وفا کرنا چاہتے اگر غدار نکلے ہو تے ٹھیک ہے میں تانوں تواڈے حال تے چڑھنا میں تے تواڈے دکھ وڈن واسطے آیا سی میں تے تانوں مصیبت جو کڈن واسطے آیا سی اگر تسی نہیں میرے نال چلنا چاہتے تے چلو ٹھیک ہے مینوں اجازت دے دیو میں اپنے بچے نال لے کے واپس چلا جانا نبی دے شہر دے اندر میں اپنی زندگی گزاراں گا اور نہ آکھیا ایویں نہیں جان دینا بیعت کر کے چلے جاؤ پر میں بیعت نہیں جے کرنی یا پھر انج کرو نا میں تواڈے نال لڑنا نہیں چاہتا تواڈے نال لڑائی نہیں کرنا چاہتا لہذا مینوں کسی ایسی سرحد تے جان دیو جتھے کفار نال مسلماناں دی لڑائی ہو رہی ہوے میں کافراں نال لڑدا شہید ہو جاواں گا اوتھے میں اپنی جان جناب زندگی دے آخری ایام گزار لواں گا اے نہ آکھیا انج وی گل نہیں بننی پہلے بیعت کرنی پینی ہے پر میں پھر بیعت والی گل ہی ہے نا تے پھر انج کرو مینوں سیدھا یزید کول جا لین دیو اوتھے میں اودے نال گلاں باتاں طے کر لواں گا بیٹھاں گے جناب سارے اعتراضات اشکالات دور کراں گے تے پھر اگلا جناب اللہ اکبر اگلی کاروائی ہو جائے گی او نہ آکھیا نہیں انج نہیں کرن دینا بلکہ جناب عمر بن سعد جڑا آیا سی اونے تے آکھیا یار گل مقبول حسین ابن علی دی اے تے من لینی چاہیے مگر شمر بن جوشن جیسے بے ایمان تے ظالم کئی اور بھی ایسے بدماش ہونڈے کہنے لگے نہیں یہ تے کام ہی سارا خراب ہو جائے گا اگر جناب اوتھے پہنچ گئے تے انہاں نوں پتہ لگنا ہے کہ کوفیاں سی خط لکھ کے بلایا تے سانوں ساریاں نوں قتل کر دین گے پھر اسی سارے کیڑے پاسے جاواں گے لہذا یا تے ایتھے بیعت لے لو تے یا پھر انہاں نوں ویسے ہی شہید کر دیو یزید نوں خوش کرنے ہاں یزید نوں راضی کرنے ہاں ساڈیاں جاناں بھی بچ جان گیاں اللہ اکبر تے یزید بھی خوش ہو جائے گا انہاں ظالماں یہی پروگرام بنا لیا تے میرے حسین نوں گھیرے پا لے آخر میدان کرب و بلا دی زمین تے میرے حسین نے پڑاؤ ڈالے آوے ایتھے خیمے لا لے ابن علی نے اللہ اکبر حضرات محترم میرے حسین انہاں کوفیاں نوں آندے نے او کوفیو ظالموں میں بار بار تمانا مینوں پریشان نہ کرو نہیں جے پتہ میں ہو نبی دا نواسا وا جنوں پیاس لگے تے نبی اونوں زبان چسایا کردا سی میں او نبی دا نواسا وا جڑا زمین تے ڈگدا تے اللہ دے رسول خطبہ چھڑ کے مینوں آ کے سنبھالیا کر دے میں او نبی دا نواسا وا جندا توپے رہنا نبی پاک موں چنگا نہیں سی لگدا میں او نبی دا نواسا وا جدے بارے حضور فرماندے سن حسین منی وانا من الحسین میرے نال ظلم کر دیو جان دے نہیں جے تے اہل دل نے ایک نقشہ کھچیا ہے میرے حسین نے جڑا انہاں نوں گل کیتی ہے حضرت حسین پاک فرماندے نے میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسولے تے نانا رسولے او خلافت دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصولے میں حیدر دا جایا حسن میرا بھائی
ہے ہمشیر زینب تے اماں بطولے جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی خدا میرے نانے تے ہویا نزولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول آلو کو جار توجہ کرنا میں شارٹ کٹ کر کے گل نو مقامہ جناب کسے بننے لاؤں میرے حسین پاک نے بڑا اڈالے تے رات بہ گئی انہاں ظالمہ ظلم دی انتہا کر دیتی آلے نبی دا پانی بند کر دیتا ہے نہ بے وقوفاں بے ایمان آلے اور دنیا دی لعنت کھٹی جے کمینیوں میرے حسین نو پریشان کر کے آلے نبی نو پریشان کے دنیا دی لعنت کھٹ گئے جے اپنیاں قبرہ جہنم دی آگ نال بھر گئے جے کوفیو میرے حسین اپنے خیمے اندر آئے دے اپنے ساتھیوں نو بٹھایا تے فرمایا میرے ساتھیوں گل سنو نا اللہ اکبر توجہ کرو میرے ویرو توجہ کرو حضرت حسین فرماندے نے ظالم مینوں شہید کرنا چاہندے نے اے میرے تے ظلم کرنا چاہندے نے لہذا میں تانوں بے جناب بے قصورا نہیں مروانا چاہتا میں تانوں اجازت دینا تسی چلے جاؤ اللہ اکبر میں چراغ بجھا دینا وقت تسی اپنے گھراں نوں چلے جاؤ پیچھوں چلے جاؤ نکل جاؤ خیمے دے وچوں تے مینوں آپے شہید کر کے اللہ اکبر انہوں صبر آ جائے گا مگر اے میرے نبی نال دے نواسے نال وفا کرن والے ہو نہ کہ حسین اسی کوفی نہیں ہاں جڑے بدل جائیے اگر تیرا پسینہ ڈگے گا ساڈا خون ڈگے گا اسی جاناں دے نذرانے پیش کر دیاں گے میرے حسین اللہ اکبر پھر صبح دن چڑھیا سنیا انہاں ظالماں والے نبی دا قتل کرنا شروع کر دیتا میرے شہزادیاں نوں تڑپانا شروع کر دیتا ہے میرے حسین دا ویر ابو بکر شہید کر دیتا گیا میرے حسین دا ویر عمر شہید کر دیتا گیا میرے حسین دا ویر عثمان شہید کر دیتا گیا میرے حسن دا بیٹا شہید کر دیتا گیا میرے حسن دے پتر شہید کی دے گئے اللہ اکبر حضرات میرے حسین دے بھتیجے نا ظالمہ شہید کر دیتے رہے میرے حسین دے برا شہید کر دیتے رہے اللہ اکبر ہائے میں حسین دا جگرہ کیویں بیان کراں میں حسین دا حوصلہ کیویں تیرے سامنے رکھاں آج تیرے فیصلہ بات دے اندر ایک گھر اندر 4 یکدم اللہ اکبر اللہ نہ کرے 4 بندے مر جاون تے پورا فیصلہ بات سوگوار ہو جاندے حضرات پچھلے دنوں دے اندر سہیوال دے اندر جڑا 2 سال پہلے تقریباً واقعہ پیش آیا کہ گڈی دے اندر پولیس نے انہاں نوں گولیاں مار کے قتل کیتا جو بھی معاملہ سی مگر ہر بندہ پریشان سی آرمی پبلک سکول دے اندر بچے شہید کیتے گئے تے اج تک بھی اسی آنے یار بڑا ظلم ہویا بڑی زیادتی ہوئی تے او منظر بھی تے اکھاں دے سامنے لیا جدوں میرے حسین دا جوان پتر شہید ہویا پیا ہوئے گا میرے حسین دے برا شہید ہوئے پہ ہون گے میرے حسین دے جناب بھتیجے شہید ہوئے پہ ہون گے جس چاچے نے کندھیاں تے جوان بھتیجے دی میت چکی ہوئے گی جس باپ نے اپنے کندھیاں تے اپنے جوان پتر دی میت چکی ہوئے گی آئے کڈے حوصلے تے کڈے جگرے ہون گے اللہ اکبر کون حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین حضرت حسین ابن علی اللہ اکبر ویر عباس بھی شہید کر دیتا گیا ہے اللہ اکبر 70 جناب آل نبی دی افراد کٹے پیرے شہید کی تیرے کوفیاں ظالمہ بیمانہ نے شمر بن جوشن جیسے لامتیاں بیمانہ شہید کر دیتے نے تے اے دے جناب حضرت حسین ابن علی اپنے خیمے دے اندر آئے تے اپنی کاروالیاں بیویاں نو جمع کر لے فرمایا او میری بہن زینب او میری بیوی گل سن لے بچیو گل سن لو میرے حسین دی ننی جی شہزادی بھی باپ دیاں گلاں سندی پئی ہے جان دی او بیٹیاں نو باپ نال کنا پیار ہوندے اے او بہن جی دے برا شہید ہوئے پے نے اے او بیٹی ہے جی دے باپ نو شہید کیتا جا رہا ہے اللہ اکبر ویندی پئی ہے تے حضرت حسین ابن علی فرماندے نہیں میری بہن زینب گل سن میں نانے دی پگ دا وارث ہاں تو ماں فاطمہ دی چادر دی وارث ہے گل سن لے اللہ دی بندیے ایتھے ایسا نہ ہوے بے پردہ نہیں ہونا ایتھے جناب بے صبری دا مظاہرہ نہیں
کرنا ہے نہ مینوں شہید کر دینا ہے، انہاں بڑا ظلم کردا ہے، ہو سکدا ہے میری گردن اتار دین، ہو سکدا ہے کہ میرے جسم دی توہین کرن۔ اللہ اکبر، مگر گل سن لے میری بہن زینب، اللہ اکبر، صبر کرنا ہی اللہ دی رضا تے راضی رہنا وی۔ اللہ دا قرآن آندا ہے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اللہ اکبر، حضرات محترم، صبر دی تلقین میرے حسین نے کی تھی، جڑا اج حسین دے نام تے پٹدا پیا وی، جڑا میرے حسین دے نام تے ماتم کردا پیا، میرے حسین دی سیرت تے ویکھنا، میرا حسین صبر والا، صبر دا ذرا درس پیا دے دے۔ پھر میرے حسین باہر نکلے نے تے جناب انہاں دے لوگاں دے ول پھر انہوں سمجھان لگے ظالموں ظلم تو بعد آجو، تے بہن نے آواز دیتی ویرا ایک وار درا واپس آئی۔ میرے حسین ابن علی گئے جی بہنا کی گالے پر میں حسین ظالم ظلم کر دے پہرے اسی بڑے ہیں پیاس تے سانو میں بڑی لگی ہوئی ہے مگر انہاں ظلم تو بعد نہیں آنا، مگر حسین ہے جڑا تیرا 6 مہینے بالی اسگرے اے پیاس دی وجہ کر کے نیاں ساواں رک دیاں پیاں نے۔ اللہ اکبر، پیاس دی وجہ کر کے جناب اے بچہ چیخدا پیا وے، انج کرو نہ ظالمانو کہو ساڈی خیر ہے، چلو اس بچے نو تے 2 گھٹ پانی دے دے دیو، اس بچے نو تے پانی پلا دیو۔ ہائے ہائے میرا حسین نکلیا بچہ لے کے اولاداں والے بیٹے ہو جان دیو، ماپے سارا کچھ برداشت کر جاندے پر باپ کو اولاد دے دکھ نہیں جرے جاندے، ماں کو اولاداں روندیاں نہیں ویکھیاں جاندیاں۔ آج میرا حسین اپنا شہزادہ لے کے باہر مجبوری دی حالت دے اندر میرا حسین نکلے تے نکل کر کے نہ کوفیاں نو کہن لگے او کوفیو بڑا ظلم کیتا جے، بڑی زیادتی کیتی جے، میں صبر کر لیا وے، میرا علی اکبر کٹ دیتا جے۔ اندر ظالم نے تیر ماریا ہے، پانی نہیں جی آیا ابن علی دے بیٹے واسطے، تیر آیا تے سیدھا جناب حسین ابن علی دے لختے جگر دے حلق دے اندر آ کے لگے۔ خون دا جناب بھریا ہویا ہے، تیر جڑا پوست ہویا سی انہوں جدوں کڈیا تے خون دا بھوارا نکلیا، ہاتھ رنگین ہوئے میرے حسین دے، ہائے ہائے پتر دے خون نال ہوئے نہیں ہاتھ رنگین، اج جانور ذبح کرن لگیا بندے دے جناب اللہ کو ایڈا جوان اندر اللہ اکبر میرا حسین یار، اللہ اکبر کوئی 57-58 سال دا میرا حسین ہے میں قابو نہیں آنا یا قدم میں نہ
یا علی مشکل کشا مدد کرے آجے. کسی نو جناب میں تیری رضا تے راضی ہاں اللہ میں صبر کرتا پیا جانا. ظالم تلوار ماری تے میرے حسین دی گردن اتار دیتی ہے. انا للہ و انا الیہ راجعون. حضرات اس بہن دی کیفیت بھی سامنے رکھ جدے پھلاں ورگے ویر دی گردن اتری پئی ہے. اس بیوی دی کیفیت بھی سامنے رکھ. اس بیٹی دی کیفیت 4 سالہ سکینہ دی سامنے رکھ جدے باپ دا لاش کٹیا پیا سامنے. ننا برا شہید ہویا پیا. وہ دی کیفیت میں کیویں تیرے سامنے بیان کرا. آج ظلم دی انتہا ہو گئی ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے لوگوں دوپہر دا ویلے تے میں آرام پیا کرنا وا تے اللہ دے رسول میرے خواب اندر آ گئے. نبی پاک زارو کی تار رو رہے نے جسم تے مٹی پئی ہوئی ہے تے پیر گرد نال بھرے ہوئے نے. میں آکھیا فدا کا بھی و امی یا رسول اللہ. اللہ دے رسول میرے ماں پہ قربان جاون کی ہو گیا کیوں پریشان ہو. تے حضور فرماندے نے عبداللہ تینوں پتہ نہیں لگا اج نہر فرات دے کنارے کربلا دے میدان اندر میرے حسین تے دے بچیاں نو بڑی بے دردی نال شہید کیتا گے. بڑا ظلم کیتا گے. اے بوتل اندر میں انہاں دا خون نہیں پھرنا. اللہ اکبر. میری جماعت دے بڑے بڑے شیخ مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ علامہ زبیر علی زئی رحمت اللہ علیہ اپنی کتاباں اندر لکھ دے نے اے جے تو پتہ لگا میرے حسین دی شہادت دا غم ایڈا بڑا غم سی کہ میرے نبی عالم ارواح دے عالم برکت دے اندر بھی میرے نبی دے دل تے چوٹاں لگیاں نے. میرے نبی نو پریشانی ہوئی ہے. اللہ اکبر. حضرات میرے پاک پیغمبر نو غم ہویا میرے حسین دی شہادت دا. ادھر ویکھیا جے توجہ کریا جے مگر قسم رب ذوالجلال دی سونیا زینب نے بھرا دا لاشا کٹیا ویکھیا ہے پر زینب نے ماتم نہیں جے کیتا. بیوی نے اپنے خامن دا لاشا کٹیا ویکھیا ہے. پتر شہید ہویا ویکھیا ہے. بیوی نے ماتم نہیں جے کیتا. بیٹی نے اپنے باپ نو جناب تپدی ریت تے لیٹیا ویکھیا ہے. سر تن تو جدا کر کے نہ ظالمہ نے جے دی انی تے پرو لے مگر اے صبر دے جملے بول دے پیسن اللہ تے راضی ہون دے جملے ہی بول دے پیسن. لے آؤ میں نوں کوئی ایسی کتاب بخاؤ آل نبی نے ماتم کیتا ہوئے. لے آؤ میں نوں کوئی ایسی دلیل تے دیو کہ آل نبی نے واہ بیلا کیتا ہوئے. او تے ایک کوئی گل کر دے سن انا للہ و انا الیہ راجعون. آخرکار سر لے کے ابن زیاد دے سامنے آگے تے ابن زیاد نے جنہوں ویکھیا حضرت حسین بن علی دا سر چمکدا پیا ہے چہرہ روشن ہے. یار میرے نبی نہ مشابت رکھن والا میرے نبی دا نواز ہے. اے دے ہاتھ اندر چھڑیے تے چھڑی میرے حسین دے ہونٹاں تے مار دے میرے حسین دے لباں تے مار دے. تے صحابی رسول بیٹھے کہن لگا ظالمہ حیا نہیں کردا نبی پاک دے نوازے دا تینوں پتہ نہیں ہے او جنہ ہونٹاں تے چھڑیاں پیا مارنا ہے انہاں ہونٹاں تے میرے نبی بوسے دیا کردے سن میرے نبی پیار کریا کردے سن. حیا کر تے اے بھی گل یاد رکھ لو لوگو جڑا میرے نبی دے نواسے دا دشمن ہے دنیا اندر بھی ذلت دا شکار آخرت اندر بھی ذلت دا شکار. دنیا تے بھی برباد تے آخرت اندر بھی برباد. سیدہ ام سلمہ نو پتا چلیا انہاں ظالمہ میرے حسین نو شہید کر دیتے تے بد دعا کی تھی ام المومنین نے کہنا دیا ربا جنہ میرے حسین نو تڑپائے اللہ انہاں ظالمہ کوفیاں بیمانہ دیاں قبرہ جہنم دیا گنر پر دے. اللہ عذاب عظیم انہاں تے مسلط کر دے. آج میرا بھی ہوئی اللہ اکبر فیصلے. لوگ آندے نے مولوی جی تسی کی سمجھے ہو قاتلین حسین نو میں آنا لامتی نے دنیا دے تے جہنم دے کتے نے بغیر انہاں میرے حسین تے ظلم کیتے وہ جیڑا مرضی ہوئے میرے حسین دے قتل تے اگر راضی ہویا تے پھر بھی لامتی ہے. میرے حسین دے قتل دا حکم دیتا ہے تے پھر بھی لامتی ہے. میرے حسین دے قتل تے اللہ اکبر مشاورت سامنے تے پھر بھی لامتی ہے. میرے حسین دی شہادت دی اندر اس بندے دا کوئی ہاتھ قتل کرن اندر تے پھر بھی دنیا دا لامتی ہے. امام ابن تیمیہ نے بھی ہوئی فتوہ دیتا ہے کہ اللہ دے فرشتیاں دی بھی انہاں تے لعنت اللہ دے نبیاں دی بھی انہاں تے لعنت خود رب ذوالجلال دی بھی انہاں تے لعنت. جنہاں حسین تے ظلم کیتا زیادتی کیتی ہے ویکھ دشمن دا انجام میرے حسین دا دشمن انہیں چھڑیاں ماریاں میرے حسین دے چہرے تے جدوں ابن زیاد نو اللہ اکبر مختار صفی نے لب لب کے میرے حسین دے قاتل جدوں مارے نہ انہاں نو قتل کیتا تے ابن زیاد دے ناسا تے دے ساتھیاں دا
انج کوفے دی ایک مسجد دے اندر لے آ کے رکھ دیتا ہے تے اے جناب راوی بیان کردا ہے اچانک بندیاں رولا پا لیا پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ ایک سپ آ گیا کالے رنگ دا تے سیدھا ابن زیاد دی آستین داخل ہو گیا تے ڈنگ مار مار کے ابن زیاد دے چہرے تے میری جماعت دے شیخ الحدیث مولانا تفضیل احمد زیغم صاحب جامعہ مدنیہ ڈی ٹائپ کلونی والے انہاں کتاب لکھی ہمیں حسین سے محبت کیوں ہے وہاں دینے میرا ضمیر آندہ ہے میرا تصور آندہ ہے اے ڈنگ مار مار کے سب زبان حال نر پہ آندہ سی ظالمان تو اسی میرے حسین دے ہوٹاں تے چھڑیاں مار دا تو اسی میرے حسین دے رخساراں تے چھڑیاں مار دا اللہ دی قسمیں اے سارے برباد نے میرا حسین زندہ باد ہے اے سارے لئین نے میرا حسین بڑیاں برکتاں والے حسین اللہ نے عزتاں دیتیاں میں گل مقدی مقامہ میں نہ بولا کہ جو شہید کر بائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اے غلط فہمی دور کر جو کوئی تعلق نہیں ساڈا انہاں لوگاں دے نال جڑے حسین دے قتل اندر سن سارے لعنتی کتے نے جہنم ساڈا پیار حسین نال میری دعا ہے اللہ دنیا تے رکھی تے حسینی بنا کے رکھی قیامت میں اٹھائیں تے حسینی لشکر وچ ساڈا حسین نال پیار اسی نہیں کسی دے دفاع دے اندر اپنا ایمان ضائع کرنا بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا علی کے گلستاں کے پھول کا دشمن رسول ہے جسے حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین حق کی گفتگو حسین حق کی جوستجو حسین حق کی گفتگو حسین حق کی جوستجو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ فرماندے نے میرے شہیدانوں مردہ نہ آکھو او زندہ نے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سنو اہل بیت دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.